الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذین یمشون علی الارض حونا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سارے مل کے دروشی پڑھ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ نبی الامی وعلی آلہ واصحابہ وبارک الصلاۃ والسلام علیک الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلہ واصحابہ یا حبیب اللہ۔ میرے دوستوں، بھائیوں، بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونکہ یہ مجلس دوستوں دی مجلس ہے، پیر بھائیاں دی مجلس ہے، میرا خیال ہے اتھے میں بہ کے وہی گلاں کراں جہڑیاں اتھے کرن دے لائق ہیں۔ عوام الناس تو نہیں، خاص خاص بندے بیٹھے، پیر بھائی بیٹھے سارے۔ میں تواڈے سامنے ایک آیا مبارکہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے فرمایا رحمان دے بندے او ہن جڑے زمین اتے عاجزی تے انکساری نال رہندے ہیں۔ اللہ رب العزت نے فخر کیتا ہے، انہاں نوں اپنی نسبت عطا فرمائی ہے۔ فرمایا کہ جڑے عجز و انکساری اختیار کردے ہیں او عام بندے نہیں ہوندے، وہ خاص بندے ہیں۔ پھر خاص بھی کیسے فرمایا عباد الرحمن، کہ رحمان دے تا بندے ہی او ہے کہ جڑے عاجزی تے انکساری اختیار کرتے۔ ہر بندہ ہے نا او دے کول کوئی نہ کوئی جڑا ہنر ہے او دے اتے انہوں فخر ہے۔ ایک بندہ بھی اچھا تاجر ہے، اس نے اپنی تجارت تے فخر ہے۔ کوئی بندہ عالم ہے، انہوں اپنے علم تے فخر ہے۔ کوئی بندہ کاریگر ہے، اس نے اپنی کاریگری تے فخر ہے۔ ایک درویشی ایو جیا عمل ہے کہ جنوں کسے شے تے فخر نہیں ہوتا۔ اگر فخر ہوندا ہے، ناد ہوندا ہے، تقیہ ہوندا ہے تو صرف مالک ہوتے ہوندا اور کسے شے تے نہیں۔ بھروسہ ہے تو صرف یار دی یاری ہوتے ہوئے بس، اور کسے شے ہوتے کوئی نہیں، نہ اپنے عمل تے وے، نہ اپنے نسب ہوتے وے، نہ اپنے علم ہوتے وے، نہ اپنے عمل دے ہوتے ہے تے بس اسے۔ درویشاں دیاں جڑیاں عبادتاں ہوندیاں او بھی یہ ہوندا ہے کہ عمل سارا کرنا ہے، نمازاں پڑھنیاں، ذکر کرنا ہے، فکر کرنا، لیکن کر کے او دے اوتے لیکا مار چھڑنا جی میں کئی شے کیتی کوئی درویشی ہے۔ اسے واسطے آدن درویشاں دے ذکر، درویشاں دے فکر، درویشاں دی عبادت تے عام لوکاں دی عبادت زمین اسمان دا فرق ہے۔ حالانکہ عبادت ہکو جائی کریں دے، نمازاں ہکو جائی، اسی نمازاں کوئی وکری شاید نہیں پڑھ دے بجے دوجے نہ پڑھ دے ہمیں پڑھ دے اوہ کچھ ہاں، لیکن فرق اے وے کہ اسا انہاں ہوتے فخر کدی نہیں کیا۔ اسا انہاں نو کدی بھی اپنے اور اپنے رب دے درمیان حجاب کدی نہیں بنایا کہ میں کوئی شے کیتی بیٹھا ہاں یا میں کوئی بڑا عمل کیتا ہوئے۔ ایک عام بندہ نماز پڑھ دا ہوئے، تو صرف ایک نماز پڑھن دی میں کاٹے گریاں میں اذان آئی تے اذان آوے کچھ بندے ایو جے ہوندے جنہاں نے سراں اتے بھار آ جاندا ہے، دو مرد اذان آئی انہاں نے آکھیا جلدی کریے نماز ادا کریے تے اپنے سروں بھار لائے۔ او اذان نہیں آئی انہاں دے سر تے بھار آ گئی، او بھار لاون دے چکریں چ ودے۔ ایک تھے اذان آئی انہاں نے آکھیا اللہ دا فرض پراں پورا کریے تے سبق دوش ہو۔ جب یہ نماز پڑھی ہولے ہو گئے تو میں خدا دا حکم آیا اساں پورا کر چھڑیا۔ ایک اذان آئی وہ بھی مسیح تے ٹریا، اس آکھیا خدا دا حق ادا کرنا، نماز کے پڑھی خوش ہو کے آیا، تو میں صدیہ میں تیرے دروازے تے گیا ہوں، لہذا میں تیرا حق پورا کر کے بیٹھا۔ خدا ہوتے کی میں دین چاڑی ویندہ احسان کیتی جاندہ، میں سارے کام دنیا نے چھوڑ دیتے ہیں تے تو میں بلایا تے تاک لنا میں تیرے دروازے تے آئے۔
ایک ہے نماز کے پڑھی شروع ہو گیا دعاواں منگن نو اس نے خدا دے نال تجارت شروع کر دی اس آکھیا میں تیرے دروازے تے آیا میں نماز پڑھی ہے ہن میرا فلانا کام بھی تو کر میرا فلانا بھی کر او اتنیاں لمیاں حاجتاں تے خواہشاں پوریاں بیان اودیاں لسٹاں کھول دتیاں بندیاں کھول دتیاں جڑیاں دو میل پوریاں ہی نہ لیکن ایک درویش ہے ایک عاشق ہے اسی نماز پڑھی لیکن جس لئے ہاتھ پھیلائے اے نہ آکھیا میں فرض پورا کیتا ہے اے نہ آکھیا میں تیتھے دین چاڑیا اے نہ آکھیا میں فلانی شے دے تے فلانی شے دے بلکہ آکھیا او کریم تو کیڑا کریم ہے تو میرے اندر نو ویکھیا میرے کتنے گند میں چھپائی ودا تے میں جئی گناہ دی بوجھڑی نو اپنے دروازے تے سد لی تیری کیڑی میتھے کرم نوازی ہے وہ کسی شاعر نے بھی آکھیا میری طلب بھی انہی کے کرم کا صدقہ ہے قدم یہ اٹھتے نہیں ہیں اٹھائے جاتے اسی تے آنے سان مالکاں صدیا ہے اسی اس تے احسان نہیں کریں دے او دا احسان مننے ہاں کہ تو کیڑا کرم کیتا ہے سان اپنے دروازے تے بلا لی مڑ اے بھی آنے ہیں کہ اور ساڑھے کول کوئی شائی ہو جی ہے نہیں تیرے لائق جیڑی تیرے شایان شان ہوئے تے تینو پیش کری آکھی اے عبادت ہے نہیں اے تا تیرے شایان شان عبادت واسطے شرط ہے کہ او دے وچ اخلاص ہوئے او دے وچ کوئی کھوٹ نہ ہوئے جس طرح کہ فرمایا گیا لا صلاۃ الا بحضور القلب نماز تا او وے جے دے وچ حضور قلب میسر ہوئے تے سان تا او بھی میسر نہیں اسا نماز کے نیتی اسا نہ دل کسے لے مشرق وگ گیا کدائیں ڈیرے تے وگ گیا کدائیں بہنی تے کدائیں گھر وسری ہوئیاں گلاں ساریاں یاد آ گئیاں تے ہن اے جڑیاں خیالاں نال بھرے ہوئے رکوع سجود انہاں وچ سائے کمزوریاں میں اے کوئی تیرے دربار دے لائق کر کے انہاں نوں اچیچا تیرے دربار پیش کر کے آکھاں میں بڑی عبادت کیتی او کریم تو جیوے کرم کیتا ہے نا میری اندر نو ویکھیا میرے گناہ نو ویکھے مینوں اپنے دروازے تے سد لئی انجے تیری کرم دی نگاہ ہو جاوے نا تے اے میری جڑیاں کمزوریاں میں نماز دے وچ جتنی میریاں کمزوریاں رکوع و سجود دیاں جیڑیاں چیزاں میں تیری کرم دی نگاہ ہو اے ساریاں نیکیاں ہو سکتی اے قابل قبول بلکہ تیری تا نگاہ ہوئے تے گناہ دے پہاڑ نیکیاں چ بدل سکتے اے کیڑی شے وے اے میرے ٹوٹے پھٹے رکوع و سجود بھی نور علی نور ہو سکتے فرمایا واہ میرے بندیا واہ تو بھی کام دھندے چھوڑ کے آئے ہیں لیکن کسے شے نو میرے راج حجاب نو بنائے ٹیک رکھیے تے میرے فضل تے رکھیے ٹیک رکھیے تے میرے کرم تے رکھیے بے غرض جنان دی الفت ہے وہ نماز دی قیمت نہیں مانگ دے اے تا محبت دے سودے ہاں جتھے محبت ہوئے نا اتھے سودا بازی نہیں ہوندی جتھے محبت ہوئے نا اتھے تو بس یار نو راضی کرن دی گل ہوندی میرا یار میتھے کی میں راضی ہو جائے اے نہیں کہ میں تیرے نال او کرے سدے تو میرے نال اے کری کوئی سودا بازی تے درویشی آج بھی انکساری بنا ہے اپنے آپ نو کوئی شے نہ سمجھو میرے استاد ہان مولانا شیر محمد صاحب او سائیاں دے خلیفہ بھی ہیں ایک دن انہاں سائیاں دی خدمت وچ عرض کیتی کہ غریب نوازا میری ماں جڑی ہے او گولا شیر مرید ہے تے میری ماں مینوں آدھی ہے میں اپنے پیر خانے لے ون تے میں آکھیا میں اپنے مرشد کول پوچھساں اگر انہاں اجازت دتی تے وقت میں جاس میں نے اجازت ہے فرمایا تین اجازت ہے جا اپنی ماں دی حکم پورا کر اپنے ماں دی تابعداری کر انہوں دے پیر خانے لے جا انہاں میں گل سنائی میں اپنی ماں نو لے گیا اتھے مجلس ہوئی مجلس جس طرح ختم ہوئی اس وقت زمانہ ایسی حضرت شاہ معین الدین صاحب اے پی نصیر الدین دے والد ہے مجلس ختم ہوئی ہو آکے بیٹھے انہوں نے کول علماء بیٹھے ہیں سارے کافی سارے تو انہوں نے آکھیا بھئی دسو آپ بندے بیٹھے ہیں باہر دا بندہ کوئی نہیں ہر بندے وچ کفر کتنا ہونا اے دے بارے گفتگو کریے کفر ہر بندے وچ کتنا ہونا کسی نے کوئی آکھیا کسی نے کوئی آکھیا پھر وہ میری طرف متوجہ ہوئے عالم بندہ وچ آکھنے لگے او مولوی صاحب
وہ تیرا کی خیال ہے؟ میں کہ غریب نوازا میں تا ایک عاجز جیا بندہ وا، میں تہاڈی مجلس وچ کیویں بولاں؟ ہاں اے وے کہ میرے مرشد جڑے ہیں وہ مولانا روم دا ایک شعر پڑھ دے ہوندے تے میں اس ویلے وہ شعر ہی یاد نہیں، او دا ترجمہ اے وے کہ تیری جڑی ہستی ہے نا وہ تیرے اندر کفر ہے، جڑا کوئی تو اپنے آپ نو سمجھنا انا میں چودھری صاحب ہاں تے او چدراہٹ تیرے اندر کفر ہے، آخنا میں مولوی صاحب ہاں تے او مولویت تیرے اندر کفر ہے، انا میں مور صاحب ہاں تے وہ مور تیرے اندر کفر ہے، اس نو کڈنا ہی او دے راہ دے وچ بس جنے حضرت جھوٹ گئے۔ پر انہاں جنے او مڑ شعر پڑھیا، میں فرماندن مولوی تو مرید کے دا، میں کہ میں حضرت سائیں محمد کرم حسین دا مرید ہاں، او اگو حضرت قطب العالم غریب نواز دے سلسلے دے وچ تے آپ بڑے خوش فرمایا مولوی صاحب تینوں مبارک ہوے ایک کامل پیر دی، دوجی اے مبارک ہوے کہ تو تا عاشقاں دے سلسلے وچ بیعت، فرمایا جڑا شیران کتب دا سلسلہ ہے تا عاشقاں دا سلسلہ ہے، تے فرمایا درویشی ہے ہی ہو کہ اپنے آپ نو بندہ کچھ نہ سمجھے، میرا نبی ہے دو جہانہ دا مختار ہے اللہ دا حبیب ہے، تے فرماندا میں مسکین آکھیا کر، اونوں کون مسکین آکھے جے دے ہاتھ دے وچ دوہاں جہانہ دے خزانے دیاں کنجیاں، خود فرمایا واللہ قاسم، فرما واللہ یوتی، بعض جگہ تے موتی دا لفظ بھی آیا، انا قاسمون، بے شک خدا دیون والا ہے لیکن قاسم میں ہاں، ہتھوں میرے تقسیم ہوندی، لہذا عجز و انکساری کوئی چھوٹی جئی شے نہیں ہے، یہ تو بڑی وڈی نعمت ہے۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ تو ایک روایت ہے، حضور نے فرمایا جس دے دل دے اندر ذرہ برابر ایمان ہوئے گا اس نے دوزخ نہیں رہا، جس دے دل دے اندر ذرہ برابر بھی ایمان ہوئے گا اس دوزخ نہیں رہنا، تے جس دے دل دے اندر ذرہ برابر تکبر رہ جاوے گا اس نے بہشت کوئی نہیں جانا۔ ایک باری کافی سارے مسلمان اکٹھے ہو کے ام المومنین عائشہ صدیقہ کو لائے، امام غزالی رحمہ اللہ نے کیمیائے سعادت نقل فرمایا، انہوں نے آکھیا ساڑی ماں سارے مسلمانہ دی ماں ہوئے تسی، ساڑا ایک مسئلہ وے تے وہ حل نہیں پیوندا، کچھ دیں تو اسی وہ دیوتے ڈسکس کر رہے ہیں لیکن کسی نتیجے تے نہیں پہنچ رہے۔ ام المؤمنین صدیقہ بنت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ فرمائے دسو میرے حضور دے اصحاب کیڑا مسئلہ ہے جڑا تواڈے کولو حل نہیں پیا ہوندا؟ انہاں کہ جی مسئلہ اے وے کہ اسی آنے ہیں بندہ بھیڑا کدوں بندہ برا کدوں، آپ فرمایا اے تا بہت سوکھا مسئلہ ہے جنوں تسی ایڈا اوکھا بنائی کھلوتی، انہاں جی ساڈا تا حل نہیں ہوندا پیا، سان تا 8 دن گزر گئے، فرمایا اے تا 2 لفظاں دا مسئلہ ہے، فرماؤ پھر ساڈی ماں، فرمایا جدو اپنے آپ نو چنگا سمجھے ادن بھیڑا ہو۔ ہن میرے پیر بھائیو دسو اساں چوں کیڑا بندہ جڑا اپنے آپ نو بھیڑا سمجھدا؟ ہر بندہ اپنے وجود دے اندر عقل کل دی حیثیت رکھدا، وہ آدھا ہے جیڑا کچھ میں جاننا ہو دوجا کوئی نہیں جاننا۔ نکیاں کول پوچھو نا کہ وہ بڑھیاں نو آدھن اے پرانے ویلے دے بندے انہاں کیڑی سر سمجھے، تے جے بڑھیاں کول پوچھو تے آدھن کل نے بال ان کل دے جاتک انہاں کیڑی سر سمجھے۔ ایک درویش اے وے جیڑا اپنے آپ نو کمزور سمجھدا، ساڈی درویشی ہے عیب نہ ویکھ کسے دے صاحب، کر سب دی پردہ پوشی، تے خبر نہیں ہے وقت نزع دے کون سہاگن وسی، پتہ ہی نہیں ساڈی کیا حیثیت ہے ساڈی کیا حقیقت ہے۔ میں نکا جی ہوا ذہن نہیں ہوندا، کچھ کتاباں میں سامنے رکھیاں تو میں وچ ویکھیا ساڈا شجرہ لکھیا ہوا مولا علی پاک تک، حضرت غازی عباس دی وساطت دینا، میں کتاباں چاہیاں تو میں سائیاں دے گوں آ کے چ رکھی، میں آکھیا میرا سائیں کتاباں تو تکو سائیں میں خیر ہوئے کہ وے، میں آکھیا اساں نہ شجرہ حضرت غازی عباس دے ذریعے نال مولا علی تک پہنچدا، فرماندن کہ آکھے، میں آکھیا جی آئے شجرہ لکھی ان کتاباں پئیاں لگو سامنے، فرمایا میرا پتر انج نہ آکھ،
جی اسی انہاں دی اولاد اپنے آپ نو آکھی کدائیں اسی انہاں دے نام تے دھبا نہ ہوئی بندے آکھے کہ اے انہاں پاکاں لوگاں نال اپنی نسبت کریں گے فرمایا ساڈا دعویٰ غلامی دا کدی نہ آکھو اسی انہاں دے اولاد ہیں بلکہ آکھو اسی انہاں دے غلام ہیں تاکہ اسی انہاں دی غلامی اچھی اگر شامل ہو گئے اسے تے ساڈا کام بن جاتی اس جہان کدی اے نہ کو کہ لوگاں نو موقع ملے لوگ آکھے کہ ہیں اے آدن اسی انہاں پاکاں لوگاں دی اولاد ہیں تے انہاں دے کام کیڑے دے بندہ عشق شدی ترک نسب کن جامی کہ دری راہ فلاں ابن فلاں چیزیں نیست بندہ عشق ہو جامی نسبی کبر کو چھوڑ کہ فلاں ابن فلاں کچھ نہیں اس رستہ میں نسب فضل الہی ہے بندے دا کمال نہیں خدا کرم کیتا ہے بندے کہ انہوں نیکاں لوگاں دی اولاد چپا کسب ہے جے دے تیری جے دے اتے تو عمل کرنا ہے کسب کرے سے دے پتہ نہیں کتھے دے پہنچ جاسے نسب سب تو وڈا میرے نبی دا میرے نبی جیا نسب کوئی نہیں حضور دا جیا نور ہے وہ پاک لوگاں دے وچوں منتقل ہوندو آیا حضور دے خاندان جیا دنیا تے کوئی خاندان نہیں سی لیکن قربت تے نسب وچ ابو لہب حضور دا چچا ایڈے وڈے خاندان دا لیکن اس محبوب نو نہ منیا قرآن پوری ایک سورت نازل ہوئی ہے اس دی تعدیب تبت یدا ابی لہب و تب ما اغنى عنہ مالہ وما کسب تے دسو او سلمان کیڑے اچوں ہاں او تا آتش پرستان دے وچوں ہاں او دے ماں پیو اگ دی پوجا کریں دیاں لیکن انہوں نسبت رسول حاصل ہو حضور دی غلامی حضور نو من لیا فرمایا سلمان نو انج نہ سمجھا کرو اے سلمان میری اہل بیت دے وچ اے شرف ملیا تے انہوں ملیا کہ جڑا اس خاندان دے وچوں ہی نہیں تے خاندان دے وچوں ہووے تے نبی نو نہ منے تے چاچا دی چھڈو سکا پتری کیوں نہ ہوئے قرآن ادائب حضرت نو اے تیری اہل وچوں ہی نہیں فقیر دا جڑا ہوندا ہے نا چراغ او تا روشن ہے او دا دین تا چڑھے ہویا ہے اس نو تا زوال کوئی نہیں اگر اولاد او دے نقش قدم تے چلے او دے وچوں فیض جاری ہو جاندا ہے اگر اولاد نہ چلے تے مرید بھی تا اولاد ہی ہوندا مرید تا روحانی اولاد ہوندا میری دادی صاحبہ رحمہ اللہ حسن تے اکثر درویش آمنہ تے آدن اساں نے روحانی بچے آئے تے ساڈے نورانی بچے آئے انہاں نال جڑا تعلق ہے ایک روح والا تعلق ہے نور والا تعلق ہے اللہ دا ذکر نور ہی ہے وہ تعلق ہے حضرت قطب العالم غریب نواز ساڈے دادا مرشد جس وقت آخری مرتبہ میرک شریف گئے اتھے حضور نے گفتگو ایک فرمائی فرمایا صرف اے نہ سمجھیا جے کہ تسی وارث ہو فرمایا اولیاء دے وارث اوہی ہوندے جڑے انہاں دے نقش قدم تے چلے اگر اولاد نقش قدم تے چلے تے فیض پاندی ہے نہیں تو مرید بھی تو اولاد ہی اقبال نے آکھا جہاں میں اہل ایمان صورت خورشید جیتے ہیں ادھر ڈوبے ادھر نکلے ادھر ڈوبے ادھر نکلے دے نہیں غروب ہودا او دے ڈیوٹی ہے وہ تو ایتھے پہلو سانو روشنی مہیا پہ کرندا اسی سمجھنے غروب ہو گیا بلکہ وہ اگلے لوگاں نو اگلیاں زمیناں نو منور کرندا اے نہیں غروب ہوندا اے تے کام ہی ہے نور پھیلانا بس اللہ تعالیٰ دی ایک امانت ہے جیڑی اللہ دے بندیاں دے سینے وچ اونوں کوئی زوال نہیں ہے او چند چڑھیا ہی رہندا او سورج جڑا وے اس نو کوئی زوال نہیں ہے او تو سینیاں دے وچ اگا سینیاں دے وچ منتقل ہوندا رہندا لہذا انہاں سینیاں دے وچ او نور قرار پکڑدا جڑے عاجز و انکسار جڑے اپنے آپ ساڈا پیر سید نا تے کہ آخدا میراثی شاہ سردار تیری جد دا ہے نال غور سنو ایک کلان میں میراثی ویندے ہیں نا تو مچودیاں دے ڈیریاں تے انہاں صدا لینی بے تو تے تیرا پیو تے تیرا دادا تے انہاں دی آئے شان مقصد اے ہوندا ہے میرے تے کوئی خیر خیرات کر کچھ میرے تے انعام کر لیکن مرشد دے بوئے تے گیا اے نہیں تو آکھیا سید ہاں اے نہیں تو آکھیا بخاری ہاں بلکہ فرماندے میراثی شاہ سردار تیری جد دائے تہاڈا بھی نہیں تہاڈی جد دا میراثی شاہ سردار تیری جد دائے نال غور سنو ایک کلان میں ایک اور شعر فرمانا جے ہک پایا آلہ ادنا
اس نو سیس نوایا جے ایک پایا اعلی ادنا اس نو سیس نوایا مولا رومی فرماندے عاشق صادق جمال ذات او جیڑا اللہ دی ذات دا عاشق ہے انہوں عام شے نہ سمجھ او سید جملہ موجودات او فرمایا او تا سارے جہان دا سردار ہے وہ صرف مولانا روم نہیں یادا مولا علی آخدہ ہے فرمایا اولائک خلفاء اللہ فی الارض جنہوں اپنی سیان ہو گئی ہے نا فرمایا انہوں عام بندہ نہ سمجھ وہ تو خدا دے خلیفے ہیں ہر دور زمین ہوتی خلافت صرف آدم علیہ نبی ناتے ختم نہیں ہوئی قرآن نے کیا فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ خلیفہ کو چھوٹی جی شاید نہیں ہوتی احکام و عوامل دے اجراج اصل دا نائب ہوندہ مالک دے جڑے کام میں اس مخلوق دے وچ او رائج کرنے فرمایا اے نہ سمجھا صرف ہکو خلیفہ فرمایا خلافت الہیہ ختم نہیں ہوئی خلافت الہیہ قیامت تک رانی اولئک خلفاء اللہ فی الارض زمین اتے اولیاء اللہ جرہنے اللہ تعالیٰ دے نائب ہنتے خلیفے او دے واسطے قوم قبیلے دی قائد نہیں نظر جنان دی کیمیا ہوئے سونا کر دے وٹ ذاتہ دیتیاں رب دیاں کیا سید کیا جٹ یہ تا اللہ تعالیٰ دا انعام ہے جے دیوتے کر چھتے ساڑھا پیر کے فرماندہ ہے میراسی شاہ سردار تیری جد دائے نال غور سنو ایک کلان میری دوسرے شعر فرماندہ جائیں ہک پایا اللہ ادنا اس نو سیس جھکایا ایک بن سید عالم جید پندہ نظری آیا ایک بن سید عالم جید پندہ نظری آیا بس جس نو اس دی ذات پاک دا عرفان ہو گیا وہ اپنا مقصد حیات پال تے مقصد حیات انہوں ہوندہ ہے جیڑا اپنے آپ نو جھکاوے جیڑا اپنے آپ نو جھکاوے نہیں اس کیا فائد پاؤں کسی سر نگوں سی ٹہنی پہ رکھوں گا چار تن کے نہ بلند شاخ ہوگی نہ گرے گا آشیان ساڑھا ایک پیر بھائی ہوندہ بابا محمد حسین وہ ایک کوئی دربار شریف تے آیا تے انہوں دی علاقے دا ایک بڑا رئیس آدمی ہوئے اس نو نال لے کے آئے قوم دا اولانگ ہوئے آکے حضور دی خدمت عرض کیتا کہ جناب اے میاں صاحب ان ساڑے علاقے دا سردار ہے بڑی یہ دی زمین ہے انہوں خدا دے رستے دی طلب ہے میں آکھا میرے پیر کو لا میرا شیخ کامل ہے اپنے وقت دے وچ حضور دی خدمت لے کے آئے سائیں فرمایا ٹھیک او ملیا کی سائیاں نو گلاں کرن لگے حضور میرے تے مالک دا بڑا کرام ہے میں سونا میں حضور دی زیارت ہوندی پنجتن پاک دی زیارت ہوندی آئے ہوندا ہے او ہوندا او اس اپنا دفتر کھول رکھے جیسے بس کی تو سنا سائیاں پاکاں فرمایا بھئی میاں صاحب گل لے وے تو واپس گھر وگ جا تے تیرے بارے میں کوئی مشورہ کرے سا سوچ سا تے پھر کوئی تیرا حصہ بھانگ ہویا تے محمد سین نو میں دسے سا تو ہے کوئی گھر وگ سائیاں نو بیعت نہ کیتا بابے نو بڑا ارمان لگا محمد سین نو بھی ساڈے علاقے دا بڑا رئیس آدمی ہے تے بڑے شوق نہ بیعت ہی کرنا آئی فقیر بیعت کر لیندے ساڈا اتے پیر بھائی ود جاویں نا او جی پیر بھائی نو ایک دوسرے نال محبت ہوندی او چلا گیا نا بابے محمد سین سائیاں کے عرض کیتی میرا سائیں مہربانی فرماؤ نیک بندہ ہے نمازی بندہ ہے تے شوق بھی ہے تو خدا دے راہ دے ذمہ دار بھی چنگا وے حضور بیعت کر لیندے فرمانے لگا محمد سین اے کوئی شے بنیا ودی پہلے فرمایا اینو کاشے دیوی ہے نا تے اس آکھنا اگے میرے کول ہاں تے نہ دیوی تے سکنا فقیر دی جھولی وچ کاشا نہیں فرمایا میں اے دے حال نو ملاحظہ کیتا تے میں نے انج لگدا پہلے اس اپنا ہاتھ ابلیس دے ہاتھ وچ دیونا جتنے تک شیطان دے ہاتھ وچ نہ دیوے نا مڑے دا مقدر کہ پتہ نہیں یہ پیچھا مردہ ہے کہ نہیں مردہ لیکن جیڑے مقام تے ایک کھلوتا ہے نا اے تا شیطان دے ہاتھ چاون والا ہے اور رحمان دے بندیاں دے وس جوگا ایک کائی نو بابا محمد سین گھر ٹر گیا دوے دے انہوں پتہ لگا میاں صاحب نو محمد سین بابا آیا اسا کیا تیرے جو مرشد کول گیا میں مرید نہیں نے کیتا آکھے نے تیرے بارے سوچ کے میرے بارے کوئی حکم سائیاں دا ارشاد اسا کیا بڑا حکم سائیاں فرمایا او شیطان دے ہتھ بیعت کر اسا کہ شیطان دے ہتھ بیعت کرنی ہے میں بیعت ہو کے تین بھی کھائنا اسا کہ بھی کھام او اسے ویلے لانگا تو
بس دا ڈنڈا پھدو سیال شریف لگا گیا اتو نزدیک ہے. اس وقت حضرت خواجہ محمد قمر الدین رحمہ اللہ دا زمانہ اگے انہوں دے وسیب دا بندہ ہو جان دے ہیں. انہوں دے گناہ فرمایا میاں کیویں آیا؟ سکے سونا بیعت کرن واسطے. اس کہ میاں تینوں کیا شوق لگ گیا بیعت دا؟ اس کہ جی بیعت دا شوق لگا مجھ تے تاں ہی تے تیرے دروازے تے آیا. اچھا اس کہ مرید ہو میں نہ آیا؟ جی ہاں مرید ہو میں. مرید ہو میں نا ایتھے 8 دن رہنا تاں بیعت کرتا ہے انج نہیں کر سکتا. آکے لگا سائیں تین پتہ تھا ہے میری 200-150 مجھے میرا اتنا پیچھے مال کھنی اتنا تا میں رہ ہی نہیں سکتا. میں تھے مہربانی کرتے میں چاہوں انہاں کے نام ہی آنا تو میرے وسیب دا بندہ میں تیرے ہوتے کچھ ہمت لاونی پوسی. اے ایک دن والی گال نہیں 8 دن تین تھے رانا پو. ہو سکے اتنا تا میرے کو ٹائم کر فرمایا مڑ گھر اتھ مڑ گھر آ مڑ پتہ لگو اس پہ ڈالا والے موڑ تے شیخ سعد الدین صاحب بن نقشبندی سلسلے چ انہاں کول گیا. اگو پیش ہوئے انہاں کہا ہاں میاں کیویں آیا؟ بیعت ہون واسطے آیا سو. فرمایا ٹھیک ہے ویکھو بیعت تین کرینے اپنے کو 8 دن رہنا پوسی. او آدن 100 سیاںیاں ہکا گل آمک وکھا وکھو وکھ. سیاںیاں دی ہکا گل ہوندی باقی وہ جتنے منہ اتنیاں گل. اتھے موڑ انہوں یاد آ گیا بھئی 100-150 مجھی گائیں ہیں منہ انہوں دی کون رکھوا انہوں نے موائیوں سے مجھی گائیں دا مرید ہو جائے. انہوں دے سکول چیک ہوئے آدمی اس انہوں آکھیا میاں تو کی دے بدا دکے کرنا میں تینو ایک بندے دا مرید کرما او وقت دا غوث. چل اے فقیر دی میں بولی پرت کے بھی خیشاں تینو سکے چل میرا او قمر علی شاہ ایک ہوئے سید صاحب او دیوان کے مرید ہو گیا. او 8 دن نہ گزرے او قمر علی شاہ اسے بندے دی بچی لے کے اغوا کر کے نس گئے. او بابا محمد حسین آدھا میں صبح پتہ چلیا میں آیوں اگو میاں آوے پیا. میں کہو میاں میں سنیا تیرا مرشد حج تے گیا. او کہ کوئی میرا مرشد نہیں تو نہ میں دا مرید. او کہ فقیر دی گل پوری ہو گئی اگو تیرا مقدر تے تیرا نصیب. ہاں فقیر جی منہ چ گل کیتی او پوری ہو گئی. تو ایک باری ابلی فرمایا جڑا شیخ کامل ہوندا ہے او تے نافع ہوندا جس طرح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات امت واسطے نافع فائدہ مند. تے جڑا شیخ ناقص ہوندا او ہوندا ابلیس دی مانند. جویں ابلیس جڑا ہے لوگاں واسطے مضر ہوندا ہے او دی کیفیت بھی اسی طرح. عارف روم نے فرمایا اے بسا ابلیس آدم روے ہست. صرف بندے نہیں فرمایا اتھے تا ابلیس بھی بندیاں دی شکلیں چ ودے ہوندے تے صبح شام پھر دے ودے ہوندے. لہذا انجے ہر ہاتھ وچ ہاتھ نہ پیا دیویں ویکھی پہلو. سان فرمایا گیا بیعت اس دی کرو شریعت آدھی ہے جیدہ سلسلہ حضور صلی اللہ علیہ وسلم نال متصل ہو گئے. ادو دور مرشد دے ہاتھ چوے تے دعا سرا رسول دے ہاتھ چوے کیونکہ بیعت در حقیقت نسبت رسول ہے. بیعت در حقیقت نسبت حضور دی نسبت ہے. اس مجذوب دی ولایت کوئی شک نہیں مستور دی ولایت کوئی شک نہیں. شریعت اجازت نہیں دے دی انہیں دی بیعت کر کیونکہ بیعت واسطے رشد اور ارشاد ضروری ہے. مرید نو تلقین کرے مرید نو سمجھاوے جڑا آپ مستی تے کیفیت جو اس کے تلقین کرنی. اس وقت ساڈے سائیں پاک حضرت صاحب دیر شریف والے فرماندے اگر پیر متکلم ہوئے مرید نو ڈھیر فیض ہوندا مریدی نو ڈھیر فیض ہوندا. کیوں کہ پیر نال نال انہاں نو سمجھاندا رہندا ہے. او دی مجالس دے وچ انہاں دی تلقین کریندا ہے انہاں نو سمجھاندا رہندا. لہذا بیعت کوئی چھوٹی جی شے نہیں. ایتا نسبت رسول ہے. 2 نسبتاں ہیں نے دے وچ. سانو صرف زبانی کلامی مسلمان نہ سانو مدینے والے نہ لیکن نسبت بھی ہے. ساڈا ایک سنگی آ میں اکثر وہ واقعہ سنانا تے واقعہ بڑا ایمان افروز ہے. سعودی عرب وچ رہیا ہے کوئی 3 سال نام مبارک علی دے نثار الجبیل وچ رہندا سی. او دا ایک سنگی ایسی عربی اس نے آکھے بھائی جی تسی بیعت کر دیو اے کدے نویاں بیتاں آ گئیں حضور دے زمانے تے اے کوئی سلسلے ہاں ہو سکے حضور دے زمانے سلسلے نہ لیکن اے چیز تا ایو ہی آئی حضور نے بیعت کیتی ہے تے کئی قسم دیاں بیعتاں ثابت ہیں.
احادیث دے وچ کپڑے نال بیعت کیتی ہے، پانی نال دے ذریعے بیعت کیتی، صرف مرداں نہیں کیتی، عورتاں بھی کیتی ہے، حضور دے نال بچیاں بیعت کیتی، جہاد دی بیعت کیتی ہے، دین واسطے بیعت کیتی، کئی قسم دیا بیعت۔ اس سوچا اینو میں دلیلاں دیساں، اے عربی ہے، اے اگو نکتہ چینی کڈے سی، اس کہ گل سن یار تو میرے تے اعتراض کیتا ہے بیعت دا، میں ایک کنجی تیرے ہاتھ چ رکھ، میں تیرے کو گل کرے نا تے تو انصاف نال فیصلہ چکا۔ اس کہ میں کرے نا گل کر میرا۔ اس کیا تو بھی مسلمان ہے تے میں بھی مسلمان ہوں، انجے گل ہے نا؟ اس کہ انجے گل ہے۔ اس کہ تو بھی سونے محمد دا کلمہ پڑھیا، میں بھی اس دا پڑھیا، لیکن مینوں تیرے اتے ایک فضیلت ہے۔ اس عربی آکھا تینوں کیڑی میرے تے فضیلت ہے؟ اس آکھیا مینوں اے فضیلت ہے، اے میرا ہاتھ نو ویدا پیا۔ اس آکھیا ویدا پیا۔ اس آکھیا اے 44 واسطیاں دے نال حضور دے ہاتھ، کیا تیرا ہاتھ حضور دے ہاتھ نال نسبت رکھدا؟ سوچن بہ گیا۔ اس آکھیا تو سید ہے، عرب وچ سادات نو اشراف آکھیا جاندا، اشراف وچوں ہے؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا قریش دے وچوں ہے، حضور دے قبیلے چوں ہے؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا کہ قوم ہے؟ اس آکھیا ارائی ہے۔ اس آکھیا بڑوا ایک تو ارائی ہے، دوجا تو عربی نہیں تو اجمی ہے، اور تیری نسبت رسول نال کیویں ہو سکدی؟ اس آکھیا تے ایہو گل تے سمجھے۔ اس آکھیا میں گنہگار جیا بندہ ہوں، میں خدا دے رستے دی طلب ہوئی، اللہ دے راہ تے چلنا، اپنی آخرت سوارا۔ لوکاں کول پوچھیا، ایک نہیں آکھیا، دوئے نہیں آکھیا، سیاں بندے آکھیا فلانا جڑا اللہ دا مقرب بندہ وے نا او اللہ دا انعام یافتہ، جڑا بندہ او دے کول جاوے او محروم نہیں رہندا۔ فرمایا ایک دی گواہی نہیں ہوئی، سیاں بندے گواہی دیتی اس دی ولایت دی، میں ون کے او دے ہاتھ تے ہاتھ رکھ کے توبہ کی۔ بیعت در حقیقت توبہ ہی ہے۔ فرمایا میں ہاتھوں دے ہاتھ تے رکھیا، جس وقت میرے مرشد نو خدا اپنے رستے چ بلایا، اس ایو ہاتھ اپنے مرشد دے ہاتھ مرو دے مرشد نو جدن خدا فرمایا اسی طرح چلدا چلدا 44 واسطے نا رسول اللہ دے ہاتھ جی دیا نسبت حضور نال ہو جاوے، ید اللہ فوق ایدیہم، حضور دے ہاتھ دے تو خدا دا ہاتھ، او دی تے ڈائریکٹ مالک دے نال نسبت قائم ہو۔ بس اتنی گل کرنی ہاں کہ اس عربی دو گل سمجھے چاہ گئی۔ او ساڈے پیر بھائی دا ہاتھ نپے، چمے سینے تے ملے، آکھے تیرا ہاتھ کیڈا با برکت ہے کہ اس نو رسول اللہ دے ہاتھ نال نسبت ہے۔ میں عربی ہاں لیکن میں نے شرف حاصل ہے، تو اجمی ہے، تو عرب قبائل چوں ہی نہیں، پھر بھی تینوں اے شرف حاصل ہے جیڑا میں نو شرف حاصل نہیں۔ لیکن اس تو صرف ہاتھ دی گل کیتی ہے، میں ایک ہور گل بھی کرینا، صرف سانو رسول اللہ نال ہاتھ دی نسبت نہیں، سانو اکھ دی نسبت بھی۔ سبحان اللہ۔ کہ اساں صرف دین کتاباں چ نہیں پڑھیا، اساں اکھی نال دین ڈٹھا بھی ہے۔ دین والے ویکھنا در حقیقت دین ویکھن دے مترادف، اساں صرف کتاباں ہی پڑھیا داڑھی رکھنی چاہیے، اساں مرشد دے منہ تے داڑھی ڈٹھی بھی ہے۔ اساں صرف کتابیں سے نہیں پڑھیا کہ رسول اللہ سر اتے امامہ بندیاں پگڑی بندیاں، بلکہ اساں اپنے مرشد نو پگڑی بندیاں ڈٹھا۔ اساں صرف کتاباں دے وچ رسول اللہ دے اعمال نہیں پڑھے، انہاں دا اخلاق کی ہو جیا ہا، انہاں دا کردار کی ہو جیا ہا، انہاں دے سمجھاون دا طریقہ کی ہو جیا ہا، انہاں دا لوگاں نال برتاؤ کی ہو جے، اساں اینا اکھی نال مرشد نو ڈٹھا بھی سی۔ ہاتھ دی بھی نسبت ہے تے اکھ دی بھی نسبت ہے۔ اے حضور دے نال ملن دے ذرائع ہیں کہ ایک بیعت نال صرف ایک نسبت حاصل نہیں ہوندی، کئی نسبت حاصل، پھر کیسے کیسے پاک باز بندیاں دی نسبت حاصل ہوندی۔ آدھے جس بندہ بیعت کریندا خدا پیر مرید دے ہاتھ نہیں ویدا، او ویدا ہے اس چین دے وچ کیڑے کیڑے ہاتھ ہیں، اس چین وچ علی مرتضی مشکل کشا دا ہاتھ ہے، اس چین دے وچ زین العابدین دا ہاتھ ہے، محمد الباقر جعفر الصادق موسیٰ القاظم علی الرضا غوث اعظم پاک دا ہاتھ ہوندا۔ کیسے کیسے نفوس قدسیہ دے ہاتھ ہوندا۔ مالک انہاں ہتھاں نو وی ویدا، انہاں ہتھاں نو ویکھدے آدن انج کر چھڑیندا جویں اج ماں دے پیٹ تو پیدا ہویا۔ میں جس وقت بیعت ہوندی گھر دے جاندیاں تک بندہ انج ہوندا ہے جویں ماں اج اونوں پیدا کیتا۔ ہاں جس نے اس نو کمایا، اس طریقے دے اوتے رہیا، اس نے فیض پایا، جڑا اس طریقے اوتے نہ رہیا اس نسبت دا فیض مڑ بھی رہندا، لیکن وہ اس مقام تے نہیں پہنچتا، کیونکہ نسبت کوئی چھوٹی جئی شے نہیں ہوندی۔ اتنے تے بندے رہ گئے، انہاں دے پیچھے کتے
کتے ٹور پون تے کتے سیدھے بہشت وچ ون دے کافر انسان انجے گل آدم علیہ السلام دی اولاد ہے لیکن کلمہ نہیں پڑھیا انہیں جنت وچ کوئی نہیں جانا تو کتا کیڑے دی اولاد ہے دسو جی قرآن آدھا ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيطِ ہاں جی او کے دی اولاد لیکن نہیں او دے پیارے نال محبت کردا او دے مگر ٹور پیا خدا او دی جنس نہیں ڈٹھی کہ ناپاک جنس چو بلکہ کتے تے کتے ہی تے کھجور دے تنے بہشتے چ وگ جاندے انہاں نوں نسبت جیڑی ہے کوئی چھوٹی جئی شاید ساڈے سائیاں دا ایک بندہ مرید ہویا کبار مڑ کوئی اس راہ چلیا کوئی نہ لیکن جس مرن لگا او دا قلب جاری ہو بندے بڑے متعجب ہوئے کوئی اس راہ تے چلیا ہی کوئی نہ تے موت بڑی سونی آئی سائیاں کو لائے بے سونا بیعت تیرا ہاں پر کوئی تیرے راہ تے چلیا تھا نہ تے موت بڑی سونی آئی سائیاں مثال سے فرمایا مٹی دا بھانڈا ہوئے نا تو دے وچ مکھن چپاؤ مڑ اسے ویلے کٹ سک مکھن اسے ویلے کٹ لیو او بھانڈا ٹوٹ ونے ہیں جی وہ دیئے ٹکڑے پھبریاں بان جاویں 100 سال بعد بھی اس پھبری نو سیک لگے نا وچو گھیو سیم کھلو فرمایا اسا اے دے اج دل والا بھانڈا اے دے وچ اسم ذات رکھیا کماوے تے کسے مقام تے پہنچیا نسو بھی کمایا تے سکرات موت نے او سیم کھلوتا لہذا اولیاء دی جیڑی نسبت ہے کہ تھوڑی جئی شاید میرے بھائیو آج فتنے دے دور ہیں صبح شام نویں فتنے پہ جنم لیندے ساڈے باپ دادا الحمدللہ مسلمان ہاں انہاں دا رستہ راہ مستقیم ہے آج دین اچ تحقیق دی ضرورت بالکل کوئی آج اسی مسئلہ دی تحقیق واسطے گھرو ٹور پوی آج لوڑے تے تقلید دی ضرورت ہے اکھی نوٹ کے انہاں دے مگر ٹور پو کیونکہ جیڑا انہاں دے مگر ٹور پو سی جتھے او گئے اتھے اسے بھی جاونا کسی دا ایک شعر یہ منزل مجھے ملے نہ ملے اس کا غم نہیں منزل کی جستجو میں میرا کارواں تو ہے پر جیڑا جستجو ہے تو انہاں دے پیچھے ٹر پیا او محروم نہیں رہے گا جتھے او پہنچن گے او بھی اتھے پہنچ جائے گا آج 14 صدیاں گزر گئیں حضور دے زمانہ پاک نو اگر مسائل اتے انہاں 14 صدیاں تحقیق نہیں ہوئی دے اسانیاں تا بڑی عمر ہی بہت تھوڑی ہے نہ ساڑھے جی اتنی لیاقت ہے اسی مسائل تحقیق کر سکیے ساڑھے واسطے تا تقلید دی ضرورت تسی او راہ ویکھو جے دے اتے 14 صدیاں دے اولیاء کھلوتے او راہ ویکھو جے دے اتے 14 صدیاں دے اکابر کھلوتے میرے نبی نے فرمایا کہ او دا فرمان حق کے فرمایا میری امت کدی بھی گمراہی دے اتے اکٹھی نہ ہوتی قیامت تک ایک زمانہ ایک صدی 2 صدی فرمایا قیامت تک میری امت گمراہی تے اکٹھی نہ ہوتی فرمایا جیڑا انہیں چو ہدایت یافتہ گرو ہوتی او کثیر ہوتی قلیل نہ ہوتی آج پوری دنیا گھوم کے ویکھ لو اس وقت جیڑی کثیر تعداد مسلمانہ دی ہیں او اسے طریقے ہوتے جس دے ہوتے الحمدللہ تسی تے اسی ہیں میں ایک بار انگلینڈ ہوں تے مسجد اقصی دے امام میں ملے انہوں دا نام ہے سید یوسف ابی سنینہ میں انہوں نے آکھیا بھئی او مسجد اقصی دے امام ہم یروشلم دے وچ میں آکھے تواڈے کول اے زاویے ہیں خانقاواں ہیں فقراء دے سلسلے ہیں انہوں نے آکھیا کیوں نہیں میں خود سلسلہ قادریہ وچ بیعت ہاں 20 سال تو قبلہ اول دا امام ہے فرماندہ سارا یروشلم قادری درویشاں نال بھرے ہوئے میری خود نسبت بیعت تعلق سلسلہ قادریہ دے قادریہ سلسلہ کوئی چھوٹا جا سلسلہ نہیں اے او سلسلہ جس دا دعا نا سلسلہ اہل بیت ہے اے اہل بیت ساڑھے پیر تو لے کے غوث اعظم تک سارے سید ہیں اے دلیل ہے کہ اہل بیت دا سلسلہ ہے جتنے سادات کرام حضور دی آل اولاد اس سلسلے دے وچے عام سلاسل اتنے واسطے میسر نہیں ہیں اگرچہ بعض سلاسل وچے سادات کرام ہے حضور دی اہل بیت ہے لیکن اس کثیر تعداد نال نہ اللہ تعالیٰ سان ایسی نعمت عطا فرمائیں میرے بھائیو انہاں نعمتاں دی قدر کر
تے جیڑی میں پہلے گل کیتی اس نو ہمیشہ مد نظر رکھو، کدی بھی اپنے آپ نو کوئی شے سمجھائے نہ، اپنے آپ نو کوئی شے سمجھائے نہ پے تے نہ او دے دروازے تو علاوہ کہ کوئی ہور دروازہ وکھیا سان ساڈے پیراں نے خدا رسول دا بوا وکھایا، بس انہاں سان معاملات وچ نہیں الجھایا، انہاں نے سانو سیدھا مالک دا دروازہ وکھایا، پیر ہوندا ہی وہ جڑا خدا دے دروازے تے لے۔ ایک واقعہ میں یاد آ گیا، چلو پیر بھائی بیٹھے انہاں دی اصلاح واسطے بڑا ضروری ہے۔ ایک دن میں اپنے سائیاں کول بیٹھا تے میں ہم تے آپ ہاں تریا بندہ کول حویلی ہاں تے حضور دا پلنگ لگو ہے، حضور پلنگ تے بیٹھے تے میں چٹائی تے بیٹھا، میں تکیا بھئی گیٹ کھلیا، ایک مائی آئی، وہ آئیے سائیاں دے سامنے ہاتھ بن کے کھڑی ہو گئی، سائیاں فرمایا بی بی خیر ہے، اس ہاتھ جوڑے کہ جی میں ساڑھے بندے آج بھی انکساری کریں، اسا کیا سونا ایک رکھ لینی اس واسطے آیا، طویز نو آدن دیہاتی بند، حضور نو بخار ایسی زیادہ بخار ہوئے تو چونکہ نفیس طبیعت آ، کدی 28 کلو وزن ہوندا ہے کدی 31 کلو تو ود تو ہوئے ہی کدی نہ، زیادہ بخار دی شدت ہوئے تو میں ویدہ میں جسم تو نہیں لیکن ہاتھ تھوڑے تھوڑے کمبن لگ جاندے سے، معمولی فرمان لگے میں بخار دی شدت ہے میں لکھ نہیں سکتا تو میں تیرے واسطے دعا کرنا، او دی جانے بلا سادی جئی ایسی، اسا کہ طویز کوئی شے ہوندی، اسا کہ نہیں سائیں میں تو طویز لینا، میں تو رکھ لینا، سائیاں فرمایا پھر اے بھی میں لکھ نہیں سکتا تے میرے ال ویکھیوں نے بھی تو طویز لکھ لینا، میری بلا جانے ساڈا تو سلسلہ ہی ہے انہاں چیزاں تو پاک، میں کہ جی میں تو کوئی طویز نہیں آندا، مزاج نہیں طویز فروشی دا تے طویزاں لا، میں کہ جی میں تو کوئی طویز نہیں آندا، انہوں فرماندے نے ساڈے کول گستان ہے اتھے ایک ملنگ جیا رہندا ہے، او طویز دیندا جا مائی او دے کول لگی جا او تین کوئی رکھ چدی سی، اتنا انہوں ہی سمجھا او آکھن لگی نا سائیں نا میں تو ملنگ کول کوئی نہیں جا، میں تو تواڈے کول طویز لے، فرمان لگی میں لکھ نہیں سکتا، نکا میرا بیٹھا ہے اینو میں اس راہ نہیں پایا، اینو کوئی نہیں آؤندا لکھنا، میں فرما دے چلو ادھرو کاغذ پینسل لایا، میں کاغذ پینسل لیا، فرمایا میں دسنا تے تو لکھ، اور سورہ یاسین دے کچھ خواص آداد ہو دن ساڑھے سلسلے میں اگر کوئی بندہ بہت مجبور کرے تو انہوں لکھ کے چھ دیو، او میں فرمان لگے اے کھانے بنا تے اے لکھ، ہن حضور چار پائی تے بیٹھے تے میں تھلے بیٹھا، حضور میں تلقین کر دے رہے میں لکھ دا رہا، ہن سے لکھنے ہوندے عربی تے اردو تے اسی آسے انگریزی سکولان پڑھے، میں لکھیا سارا غلط، میں انگریزی ہن سے لکھی، جس لئے میں لکھ کے اگو کی تو سائیں فرمایا تو ہی غلط لکھی، اور میں تو پتا کوئی نہیں، میرے واسطے پہلا تجربہ، میں آکھا مڑ آپ ہی چاہ لکھو، سائیوں کاغذ سامنے رکھ لیا، پینسل لے لی تے حضور دے معمولی ہاتھ کامب بھی رہا تے آپ نے وہ لکھیا، میں ان فرمان دل اینج لکھیں دا، میں آکھا جی ٹھیک، میں ان سائیاں پکڑایا، اتنا اس وقت میرا شعور ہا کہ اے میرے حضرت سے غریب نواز اپنے ہاتھ نہ لکھیا، میں اس دی ایک نقل اتاری، اس دی بالکل انہوں میں ٹھپیا تے سائیاں دے اگے کی تو سائیاں چھو کر دیتی، لیکن جیڑا حضور اپنے ہاتھ نہ لکھیا انہوں میں لپیٹ کے اپنی جیب وچ پا، اے میرے حضور اپنے ہاتھ نہ لکھیا، سائیں اور ویتے رہے کے پہ کردہ وے، انہوں تعویذ دی تو نے وہ تعویذ لے کے وقت گئی، جس لئے دور گئی نا تو او دے کنہ تے آواز نہیں پئی، مٹھا جیا فرمان لگے عجب اعتقاد ہوندہ ہے، ان ویکھو نے اس بی بی نو اسانی چٹھی تے اعتبار ہے سو اسانی زبان تے اعتبار کوئی نہیں، چٹھی تے اعتبار یقین رکھ کے بندی پئی، وہ تو چلی گئی، میری طرف متوجہ ہو کے فرمان لگے میرے بچے اسانا طریقہ ہے نہیں تعویذ لکھنے تے ایو جے کام کرنا، لیکن ساڑے بزرگاں نے سان کچھ چیزاں دی اجازت دیتی ہے، فرمایا اگر کوئی بندہ مجبور کرے تے تعویذ لکھ لیا کرے، کیونکہ اگر تسا نہ لکھ سو اے لوگ عاملہ کول جاسن او انہوں لٹ سن بھی صحیح پتہ نہیں انہوں کول کے کرے دھکے کھاسن تے درویشی مخلوق دی بھلائی ہے، لہذا کوئی بندہ اصرار کری تے لکھ لے تے ہون تینوں اجازت ہے،
بس میرے ذہن میں شاید خیال آیا اسی بے حضور میں اس تعویذ دی اجازت دیتی ہے بس میں ہوں تعویذ لکھ سکنا بڑی پرانی گل ہے میں اس لڑکا ہم داڑھی مچھی کوئی نہیں میری میرے خیال ہے بے حضور میں تعویذ دی اجازت اجے ای ہوئی تو میں فرمان لگا تو میرے لو تک ہے نا میں حضور دا چہرہ مبارک دیکھے فرمایا تینوں تعویذ دی اجازت دیتی ہے لیکن میری گل دل تے لکھ لا ساری زندگی تعویذ تے یقین نہ پہ رکھے یقین صرف خدا تے رکھنا سان اپنے پیران نے خدا دا دروازہ اے ساریاں شفاواں او دیوان والا بس انہاں چیزاں کوئی چیز اثر ہونے والی نہیں کسے شفا نہیں نہ کسے حرف وچ نہ کسے ہند سے وچ شفا او دیندا بس امید تکیہ صرف اپنے رب تے رکھنا لہذا اے دے اوتے یقین نہیں رکھنا میں تعویذ نہیں لکھدا کدی گھر بیٹھا ماں کول بندہ کوئی نہ ہوئے کوئی بندہ مجبور چ کرے تے میں لکھاں بھی چاہنا پیچھے مڑ میں خود ہی اپنے آپ ہسنا میں تکو اے یقین بن کے پئی جاندی ہے مائی تے جڑا لکھن والا ہے ان خدا تو علاوہ کسے تے یقین ہے ہی دیکھو نا ساڈے پیراں نے اے توحید ہے جیڑی توحید انہوں نے سکھائی ہے اے نہیں کہ صرف خدا نو واحد لا شریک منو بلکہ انہوں نے خدا تو علاوہ اور کوئی خیال ہی نہ آئے نہ اس تو علاوہ کوئی کہ نیس در ہما عالم با اتفاقم روز جز آستانہ ہی تو مقصد ہی ہو مل جائے ساڑی طریقت ہی ہوئے ساڑا سلوک ہی ہوئے شریعت چ لا الہ الا اللہ طریقت چ لا مطلوب الا اللہ حقیقت چ لا مقصود الا اللہ اور معرفت لا موجود الا اللہ اے توحید ہر کسی دے وس دی نہیں نہ ہر کسی نو سمجھ آنے اے شیخ کامل دی خدمت چ رویے دے تا انہاں گلاں دی سمجھ آنے اسی نکے جے ہوندے سے سانو پرانے درویش جڑے بزرگان او آدیان سائیاں نی کچاری چ بہو بے شک سمجھ آوے یا نہ آوے کیونکہ جڑی انہاں دی گفتگو ہوندی او اثر رکھدی گفتگو دی سمجھ نہ بھی آوے تے انہاں دی نگاہ ہی کافی ہوندی فقیراں دی جڑا نگاہ تلو لگ جاوے او بھی محروم نہیں رہندا میرے بھائیو اے نسبتاں کوئی چھوٹیاں جیاں شیاں نہیں اللہ تعالی سانو اے دے تے استقامت نصیب فرماوے وما علینا الا البلاغ المبین